ماشاءاللہ خطاب فرما رہے تھے مناظر اسلام، مناظر اہل حدیث، شیر اہل حدیث، رئیس المناظرین، شمس العلماء حافظ محمد عمر صدیق صاحب، اپنا حمد و نعت کے لیے دعوت دیتا ہوں مولانا عبدالوحید ربانی صاحب۔ ماشاءاللہ اب آپ کے سامنے تشریف فرما ہے خطیب پاکستان، خطیب اہل حدیث، محبوب عوام علامہ محمد ناصر مدنی صاحب۔ مختصر حمد و نعت کے بعد انشاءاللہ ان کا خطاب جاری ہوگا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آپ بھائیوں کو بیدار کرنے کے لیے میاں محمد راشد صاحب امیر مرکزی جمعیت سٹی شہوپورہ ان کی موجودگی میں اعلان کرنا چاہتا ہوں۔ میں اہل بیت دانو کر، میں اہل بیت دانو کر، میں اہل بیت دانو کر، میں نوکر ہاں صحابہ دا، میں اہل بیت دانو کر، میں نوکر ہاں صحابہ دا۔ یہ جنتی لوگ نے سارے، یہ جنتی لوگ نے سارے، عقیدہ غیر مسلمان دا۔ میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا۔ میرے دل وچ ہے محبت محمد دے گھرانے دی، میرے دل وچ ہے محبت محمد دے گھرانے دی۔ کرام ساری عمرہ نوکری اس آشیانے دی۔ میرے دل وچ ہے، میرے دل وچ ہے محبت محمد دے گھرانے دی۔ کرام ساری عمرہ نوکری اس آشیانے دی۔ علی حسنین تے زغرا، علی حسنین تے زغرا ہے میرے اہل ایمان دا۔ میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا۔ یہ جنتی لوگ نے سارے، یہ جنتی لوگ نے سارے، عقیدہ غیر مسلمان دا۔ میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا۔ ابھی آپ کے سامنے تشریف لاتے ہیں بلبل عوام، عالمی شہرتی یافتہ، عالمی ایوارڈ یافتہ جناب بلبل عوام خطیب پاکستان، میری اور تہاڈی دل جند تے جان، جناب پوری سوشل میڈیا دے اتے خطاب عام کرنے والے، جناب گھر گھر عظمت والدین پہنچانے والے محترم جناب، نعروں کی گونج میں استقبال کیجئے انشاءاللہ مدنی صاحب انشاءاللہ بڑا ہی پیارا اور سنجیدہ خطاب کرنے کے اللہ نے فضل و کرم دے نال تشریف لیاندے لے۔ خطیب پاکستان جناب میری مراد تے تہاڈی مراد سارے شہوپورے دی آواز حضرت علامہ مولانا علامہ ناصر مدنی صاحب، ان کی آمد سے پہلے اپنی بیداری کا ثبوت ہے، دونوں ہاتھ بلند کر کے اللہ کی توحید کو بلند کیجئے۔ تہجد کا ٹائم ہے، نعرہ تکبیر، اینج مزہ نہیں ہونا، اینج نہیں مزہ ہونا، نعرہ تکبیر، نعرہ تکبیر، عظمت مصطفیٰ جناب علامہ ناصر مدنی صاحب۔ الحمدللہ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ، اما بعد اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔
وما ارسلناک الا رحمتا للعالمین۔ ساری عمر کراں ختم ہونیاں نہیں، صفتاں سونے محمد دی شان دیاں، وَتُوہا مکڑا واللیل ظلفاں، دسن سورتاں پاک قرآن دیاں۔ لوکی پتھر مارن او دوا دے وے، لوکی پتھر مارن او دوا دے وے، اے تے شانان مدنی سرکار دیاں۔ شیخو پورے والے ہو سارے پڑھو کلمہ، حافظ عبداللہ صاحب دے دیوانے ہو سارے پڑھو کلمہ، شیخ القرآن دے دیوانے ہو سارے پڑھو کلمہ، عبدالباسط صاحب دے دیوانے ہو سارے پڑھو کلمہ، تانا رکھو مدینے نو جان دیاں۔ سارے جگ تو حلیمہ غریبنی سی، کملی والے نو چکے امیر ہو گئی۔ سارے جگ تو حلیمہ غریبنی سی، میاں راشد صاحب، حاجی تنویر صاحب، زمان گجر صاحب، کیسا منظر ہوئے گا۔ شیخ عبدالباسط صاحب، سارے جگ تو حلیمہ غریبنی سی، کملی والے نو چکے امیر ہو گئی۔ ایک حافظ عبداللہ اکیلا عبداللہ سی رنی کے منارے پنڈ وچ، پر جدو ریگل کوک وچ پہنچے آؤ، وجہ کیا ہے؟ جنہیں کملی والے نو اپنا رہنما منے آئے، اللہ آج جان تو بعد بھی نہ زندہ رکھی بیٹھا ہے۔ جنہ بھی حضور دی نوکری کیتی ہے، جنہ بھی حاجی صاحب جنہ بھی نوکری کیتی ہے، نام کسی پورا حاجی آفتاب میرا یار، سارے پڑھنا مل کے ساری عمر کراں ختم ہونیاں نہیں۔ اللہ اللہ عمر چی برکت پائے، ساری عمر کراں ختم ہونیاں نہیں، صفتاں سونے محمد دی شان دیاں۔ حاجی منیر صاحب دا بیٹا بیٹا ابو بکر، سارے پڑھنا ہے، ساری عمر کراں ختم ہونیاں نہیں، صفتاں سونے محمد دی شان دیاں۔ وَتُوہا مکڑا واللیل ظلفاں، دسن سورتاں پاک قرآن دیاں۔ لوکی پتھر مارن او دوا دے وے، لوکی پتھر مارن او دوا دے وے، اے تے شانان مدنی سرکار دیاں۔ شیخو پورے والے ہو سارے پڑھو کلمہ، تانا رکھو مدینے نو جان دیاں۔ سارے جگ تو حلیمہ غریبنی سی، کملی والے نو چکے امیر ہو گئی۔ نیتے نو جگ تے کوئی نہ جاندا سی، تیری جگ تے وکھری تو کیر ہو گئی۔ اج مشرف دی دائی نو کوئی نہیں جاندا، زرداری دی دائی نو کوئی نہیں جاندا، نیازی دی دائی نو کوئی نہیں جاندا، خان دی دائی نو کوئی نہیں جاندا۔ اینے مجمع چے بیٹھے جدرات آنل، جنہیں نوجوان میرے چند میرے مکھن میری ملائی بیٹھے، کوئی کھڑا ہو کے دسے قائد اعظم محمد علی جناح دی دائی دا نام کی، علامہ اقبال دی دائی دا نام کی، اپل تے کسے دسنا نہیں۔ اینے بیٹھے جے کوئی دسے تے آگے قریب تو دسے، میں برملا کواں گا جنوں بھی پوچھیا نبی دس یار فلانے دی دائی دا نام کی، آندا مینوں نہیں پتا۔ اج 14 صدیاں گزر گئیاں نے، جنوں پوچھا حضور دی دائی دا نام کی ہے، کہندے ماں حلیمہ۔ میں بچیاں نو پوچھیا کہندے ماں حلیمہ، میں پڑھیاں نو پوچھیا کہندے ماں حلیمہ، میں پڑھا نو پوچھیا کہندے ماں حلیمہ، میں شیخو پورے چ پوچھیا کہندے ماں حلیمہ، میں پتی چوک چ پوچھیا کہندے ماں حلیمہ، میں ورکا نو پوچھیا کہندے ماں حلیمہ، میں ہجراواں نو پوچھیا کہندے ماں حلیمہ، میں رائیاں نو پوچھیا کہندے ماں حلیمہ، میں کہ تاجرو تسی دسو کہندے ماں حلیمہ، میں پنجاب پولیس نو پوچھیا کہندے ماں حلیمہ، میں سکوٹی والیاں نو پوچھیا کہندے ماں حلیمہ، میں پاکستان دے جتنے ناجی افسراں نو پوچھیا حضور دی دائی دا نام کی، کہندے ماں حلیمہ۔ پھر میں ماں دی قبر تے کھلو کے کہیا ماں کمال تیرا نہیں، کمال میرے محمد دی ولادت دا ہے۔ اچھی کہو سبحان اللہ۔
جتنا مجمع ہے ذرا پیار نال تہاڈی آواز مینوں انج وجے جویں نیازی پٹرول نوں وجے ہے بیڑا مل کے پیار نہ دھیان سنیا جے کملی والا پیدا ہویا حلیمہ نے خدمت کی تھی ذرا سنیا جے دھیان نہ حلیمہ نے خدمت کی تھی مصطفیٰ دی تے کملی والے دی جن نے خدمت کی تھی اللہ نے عزت دیتی رنگ لا دیتا جن نے بھی کملی والے نہ پیار کیتا ہے لفظ سنیا جے دھیان نہ جتنے نوجوان کھڑے سب دی آواز حضور دی محبت سبحان اللہ نہ لانی چاہیے اللہ جاندا سارے جگ تو حلیمہ غریب نہیں سی کملی والے نو چوکے امیر ہو گئی نیتے نو جگتے کوئی نہ جاندا سی تیری جگتے وکری تو کیر ہو گئی مولا کرم کیتا تیرے پاگ جاگے سارے جگ دیاں دائیاں دی پیر ہو گئی حاجی تنویر صاحب کیسا منظر ابو بکر عبد الباسط صاحب کیسا منظر ہوئے گا میاں راشد صاحب لوکی ویکھن جا رہے نے ایک دن ضرور ویکھاں گے سبز گنبد تے سنہری جالیاں سبز گنبد تے سنہری جالیاں بار کملی والے آؤ تیری عظمت تو قربان جاواں مسلمانوں عرض کرنا چاہ رہا سیرت النبی دا جلسہ ہے اور میں کملی والے دی نوکری کرنا آیا میں وطوحا دا چہرہ لے کے کملی والا آیا وطوحا دے چہرے والے واللیل دیاں ظلماں والے مازاد دے کاجل والے عالم شاہ دے سینے والے سراج منیر دے چہرے والے بدر منیر دے مقام والے حامیم دے کنل والے طاہا دی شان والے مزمل دی کملی والے مدثر دی چادر کے سون والے وما رمیتا رمیتا ولیکن اللہ ارما دے دینے پاک والے وما ینطق عن الہوا دیاں پاک بلیاں والے قد نرا تقلب وجہک کے سما دے چہرے والے یاسین والقرآن الحکیم دے تاج والے میں لوگ آ رہے میرے چان آ رہے میں صدقے جاواں محبت نہ بیٹھ جاؤ یار مولوی بیٹھ جاؤ آ رہے نے بندے تینوں نظر آؤں جڑے ویلے کملی والے محبوب دے نوکر بن کے بیٹھے جے کملی والے محبوب نو منن والے ہو عرض کرنا چاہ رہا کون کہتا ہے کہ نبی نو اپنے ورگا من دینے خدا واسطے امت نو لڑایا نہ کرو فساد نہ پوایا کرو کملی والے دا شان دسو حضور دی عزت مقام دسو میرا نبی آیا ہو ربی دا مانا بہار ہوندا ہے اول دا مانا پہلی بہار ہے میرا نبی آیا ہو نبی حافظ عبداللہ صاحب رحمت اللہ علیہ کہہ کر دے سی اللہ جاندا وہ بجلی کا کڑکاتا یا صوت ہادی عرب کے زمین جس نے ساری ہلا دے اللہ جتھے لیٹے نے قبر نو جنت دا باغ بنایا سارے کو ہاتھ کھڑے کر کے کہو آمین حافظ سان لئی اچھی کہنا ہے میرا چان سارے پڑھنا ہے روز وٹوں والا چان تمہیں پڑھنا ہے ہاتھ کھڑے کر کے کہنا ہے اللہ حافظ عبداللہ صاحب اور مولا محمد حسین شیخ پوری دیاں قبرہ جنت دا باغ بنا دے اللہ انہاں دے ساتھیے جڑے بہت ہو گئے قبرہ نو جنت دا باغ بنا دے یار اچھی سٹیج تو بھی آمین کہو میں تیسری ورہ کہنا ذرا ہون آمین اینی اچھی آوے جنہ تانو آمین کہنا سکایا انہاں واسطے نہیں بول سکتے یا اللہ دوویں ہیرے قبر دے وچ لیٹے نے اللہ قبرانو جنت دا باغ بنا دے اللہ جاندا ہے وہ قبراں نہیں جنہ ساری زندگی توحید دسی تے اج قبراں چ جنت دے باغاں چ ستے نے میرا ایمان ہے جتنے مجمع دے اندر لوگ بیٹھے نے بڑی محبت نال اج میں دس جانا کملی والے دی شان کیویں بیان کری دی ہے عزیزاں نے من عرض کرنا چاہ رہے ہیں میرے دوست میاں زید الحسن صاحب بابر سلفی صاحب اور شیخ عبد الباسط دے جننے ساتھی نے اس کانفرنس واسطے محنت کیتیاں سنیا جے دھیان نال کملی والے محبوب دی آمد
अजीज़ां ने मन ताइयां तो बच्चे लकाए नहीं जाते तू गोरे भी वेखे तू काले भी वेखे घोड़े भी वेखे तू अजमी भी वेखे तू अरबी भी वेखे तू सोने भी वेखे तू काले भी वेखे तू सोने भी वेखे जिवें हाफिज़ अब्दुल्ला साहब कहते होंदे सी वो बिजली का कड़काता या सौते हादी अरब के ज़मीन जिसने सारी हला दी एक आवाज में सोई बस्ती जगा दी एक आवाज में सोई बस्ती जगा दी हर दिल में एक नई लगन सी लगा दी वो बिजली का कड़काता या सौते हाथी अरब के जमी जिसने सारी हला दी। और शेखुल कुरान मौला मुहम्मद हुसैन शेखपुरिया मौला क्या करते होंगे सी कहते होंगे सी मक्के चन चढ़िया जग लो हो गई मक्के चन भी उच्ची कहो सुभान अल्लाह। अच्छा जड़ा जेड़े चाहते ने दोवें बुजुर्ग जनता च इस टाइम आराम करन दे ऐश करन दे उन्हां बुजुर्गां दोवां दे नाम ते उच्ची कहो सुभान अल्लाह। बाहर आ गई है कसमें ऐसे शेखपुरे च दोवां बुजुर्गां ने बड़ी मेहनत की थी और जितने बैठे लिख लो इस घर के स्टेज ते इंशाअल्लाह लोकां दी इज्जत होएगी और इंशाअल्लाह इज्जत क्यों ना होवे मियां साहब फरमांदे ने जो तकाने दे अंदर होवे ते ओह देवे बेचारा की देवे तेनू लाल मुहम्मद ते कोले वेचन वाला जो हट्टी चोवे सौदा मिलता है नहीं मेहरबानी साहब सौदा मिलता है जो हट्टी चोए जितने खड़े ने मेरे दोस्त लफ्ज़ सुनिया जे ध्यान नाल मक्के चन चढ़िया जग लो हो गई ए पासा कवे सुभान अल्लाह। मेरे चन बोल दे मानत वटुआ लिया बोल मेरा चन मानत उच्ची बोल छड़ दे रुके उच्ची पढ़ लवी जदों मैं शेर पढ़ना ना मैं ताड़ी आवाज वेखनी है मक्के चन चढ़िया जग लो हो गई सोना कुफर दी रात मकान आया राव भुले जाने राया नू ते सोना जन्नत दा राह वखान आया। कैसी बहार है इस स्टेज ते अल्लाह दे वली दी बुनियाद रखी है ना। और मैं सलूट करता हूँ विरकों को जिन्होंने हाफिज़ साहब को जगह दी और बत्ती चौक में इतना बड़ा मरकज बना। और मैं ज़मान गुजर साहब एक जुमला क्या करना अलहाज मियां राशिद साहब कि जिन्ना भी कमली वाले ते दीन विच हिस्सा पाया अल्लाह नाम मिटन नहीं देता। उच्ची बोलो नाम मिटन नहीं मिटन अल्लाह ने नाम उच्चिया किया और ऐसा उच्चिया किया है जरा सुनिया जे सारी दुनिया वेखदी पईए चन शहर मदीने चढ़िया सारी दुनिया वेखदी पईए चन शहर मदीने चढ़िया सानू दोज़ख साड़ नहीं सकदी असा कलमा नबी दा पढ़िया मन कमली वाले दा यार मियां गल पा कलमे दा हार मियां इनू दम दम नाल पुकार मियां ए नाम नबी नाल जुड़िया सारी दुनिया वेखदी पईए चन शहर रोज वटुआ तो आए ने बेली लभी ताड़ी आवाज उच्ची कहना मोहब्बत नाल ज़िन्नत नबी सब दी आवाज मदीने दे लफ्ज़ ते बोले नबी लफ्ज़े मदीना जिन्हों आंदा हाथ खड़े करो जरा मैनूं पता लगे। कई बंदे ने कहते नहीं मक्कियों मोड़ आउंदे मदीने नहीं जाते आ वेखो आ चन्न चढ़े तो सारा जग बहिंदा है तुसीं आके वेखो कि असीं जाने कि नहीं। सुनो भी तुहाडी आवाज़ आउणी चाहिए व्यापारियो तुसीं फिरोज वटुआं दे व्यापारी जे तेरी आवाज़ आउणी चाहिए मिल के पढ़ना ठंड पै जावे साडा मुर्शिद सोना अरबी साडा मुर्शिद सोना लफ्ज़े अरबी आओ परले जलसे च आवाज जाए कि इधर मोहम्मद अरबी दे गुलाम बोल रहे साडा मुर्शिद सोना अरबी हाथ खड़े करके साडा मुर्शिद सोना
او دے جانا کوئی دردیے ساری دنیا مرشد پھڑ دیے اسا مرشد چن کے پھڑیا ساری دنیا ویکھدی پئی اے چند شہر چڑھیا اگلا جڑا میں شعر پڑھنا ہے لکھ لو جنہیں کدی سبحان اللہ نہیں کہی وہ دی روح آئی سبحان اللہ کہہ گی لکھو جویں بلال کولیا تے بولیا سی خبیب سولی تے بولیا آج تو اس تلی تے سرو جما لو کنے بیٹھے جن نوٹ کر لو جنہیں کدی نہیں نہ سبحان اللہ کہی اے شعر سنو گے میرے ہوٹا تے نام ہی اتنا پکیزہ آنا ہے کہ تاڑی روح بول پہ گی حاجی تنویر صاحب روح بولے گی لفظ سنو خوشی کہو گے ایڈے مان نال میں مان نال گل کیتی مینوں یقین ہے تانوں اس نام نال پیار بڑا ہے مینوں اپنے برائے بھول گئے نہیں مینوں اپنے برائے بھول گئے نہیں لکھاں دی تے تیری نو رول گئے نے لکھاں دی تے تیری نو رول گئے نے بوئے جنتا والے کھل گئے نے بوئے جنتا والے کھل گئے نے جد نام محمد پڑھیا قسمیں بہار آگی سرگی ٹائم حضور دے نام دی تو ہم نے عبداللہ شاکر صاحب تجھے تجھے میرے چنو عمر فروق صاحب کیسا منظر ہوئے گا تسی کھڑے بڑے خوش ہو رہے ہیں میں حضور دی نوکری واسطے کھڑے جے مل کے ذرا نعرہ مار دو تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت مل کے تاجدار ختم نبوت مرزے پہ لعنت اونچی بولو آنڈ گوانڈ مرزے پہ لعنت مرزیوں پہ لعنت ختم نبوت کے منکروں پہ لعنت اور جو کسی مسلمان کے خلاف پروپوگنڈا کرے اس پہ بھی لعنت ہاتھ کھڑے کر کے تاجدار ختم نبوت زندہ باد میں پکاروں زندہ باد تم پکار زندہ باد شام پکار زندہ باد فرق پکار زندہ باد قرآن پکار زندہ باد حدیث پکار زندہ باد عرش پکار زندہ باد فرش پکار زندہ باد ترہت پکار زندہ باد زبور پکار زندہ باد انجیل پکار زندہ باد قرآن پکار زندہ باد حدیث پکار زندہ باد عالم پکار زندہ باد تاجر پکار زندہ باد سیاست پکار زندہ باد ہاتھ کھڑے کر کے تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت یہ حضور کے نوکر بول رہے ہیں آج اور سنیے کملی والا آیا یہ حضور کی ولادت کا ذکر کون نہیں کرتا ہم حضور کی ولادت بیان کرتے ہیں اور جو ولادت کا مقصد ہے وہ اپناتے بھی ہیں سناتے بھی ہیں ولادت کا جو مقصد ہے نا ہم اپناتے بھی ہیں اور سناتے بھی ہیں ہاتھ کھڑے کر کے بولو ولادت کا مقصد ہم اپناتے بھی ہیں بھائی کردار اپناؤ جتنے بیٹھے حضور کی محبت دل والے کملی والے نو ویکھے آؤ ڈھائیاں تے بچے لگائے نہیں جاندے امیراں دے بچے غریباں دے بچے وزیراں دے بچے مشیراں دے بچے لبی عربی بھی ویکھے تو اجمی بھی ویکھے تو گورے بھی ویکھے تو کالے بھی ویکھے تو سونے بھی ویکھے تو کوجے بھی ویکھے 10 ایہو جہا ویکھے آئے عزیزاں نے من قرآن آندا ہے انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا اللہ نے اپنے نبی نو چمکدا ہویا آفتاب بنا کے بھیجیا ہے ذرا لفظ سنیا جے دھیان نال میرے نبی کریم نو کیسا پایا ہے دائیاں نے جڑے والے کملی والے نو ویکھیا وے بندو ہادا مکھڑا ویکھیا ملیل دیاں زلفاں ویکھیاں عالم نشرا دا سینہ ویکھیا حلیمہ دا راج دلارا ویکھیا آمنہ دیاں اکھاں دا تارا ویکھیا سردار عبداللہ دی نشانی ویکھی محبوب پروردگار
پروردگار ویکھے آؤ محبوب رب المشرقین ویکھے آؤ رب المغربین ویکھے آؤ عرض کردہ ذرا لفظ سنیا جو دھائیاں کملی والے دے بارے کمنٹس دے رہیاں نے لفظ سنیا جو میں صدقے سونا مکڑا جگ ویکھنے دا پکڑا ویکھا تے درجے دکڑا دل ہراں وے سکڑا تھر جانیاں کیاں میریاں کوئی سکڑیاں نے گھیریاں کوئی چہرے نو تلوار کہے کوئی بدر دا چمکار کہے کوئی بجلی دا لشکار کہے میں چند کواں انصاف نہیں میں چند کواں انصاف نہیں چاندہ تے چہرہ صاف نہیں چانے آپ بکھا دید داؤ پج لا کے آندا عید داؤ ات چانو پچھدا کون ہے سورج دی نیویں داؤ نے ات یوسمان دی واہ نہیں کوئی اچھی لیندہ سا نہیں ایک بار جس نے تکیا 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 مڑ کے نہ اٹھ سکیا جا پوچھ جا کے حبشی بلال نو جس دکھائی آمنہ دے لال نو مصبر نے بس انتہا کر سٹی بڑی ریجدے نال تصویر کٹی حسینہ جمیلہ حسینہ جمیلہ حسینہ جمیلہ حسینہ جمیلہ حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا رب نے محمد بنا کے قلم توڑ دیتا اللہ شاکر صاحب دی عمر کی برکت فرمائے جتنے بیٹھے سنیے ہے نا مجمع کون کہتا کہ ہم نبی کو اپنے جیسا مانتے سنیے میں اپنے محبوب نو ساری کائنات دا سردار من لائے عرش تو ارے ارے یوں تو سارے نبی محترم ہیں میرے آقا کا منصب جدا ہے اے منکر کبو اچھی سبحان اللہ کبو پترو آج میرا چان میرا مکھن میری ملائی آج پیکج مدینے والے دا لائی آج ذرا باز کڈو ذرا حضور واسطے مجمع نو پتہ لگے کہ نبی مجمع ہن بولدا پیا تہجد دا ویلا ہے مل کے پیار نال سرور آ جاوے ہاں جی توجہ میں تانوں گل کراں حضور دی نوکری کریے بڑا کچھ لبدا ہے آ ویکھو لکھاں روپیاں دی کڑی زمان گجر ہونے مینوں گفٹ دتی ہے جدا رنگ بھی نہیں اتردا پر دو لے آنیاں چاہیے سے عبد الباس صاحب لی ہوئی اللہ برکت پائے میرو تانوں میں ہاتھ کھڑے کر کے نبی حضور دی محبت چ بلاونا ہے سنیے یوں تو سارے نبی محترم ہیں میرے آقا کا منصب جدا ہے ان کے رتبے کی حد کیا پیا ہو میرے آقا کا رتبہ جدا ہے ہم نے اپنے بڑوں سے سنا ہے عبد الباسط صاحب سے سنا ہے حافظ عبداللہ صاحب سے سنا ہے میاں راشد صاحب سے سنا ہے ساجد میری صاحب سے سنا ہے ایک اللہ ہی ان سے بڑا ہے ہم نے تو اپنے بڑوں سے یہی سنا ہے کہ اللہ تو بعد اگر کس دا مقام تو انہوں محمد مصطفیٰ کہہ دیں سب کا وہ صلی اللہ ہو اور جملہ بڑا قیمتی ایمان پالا ہوئے جلے کملی والے نو دائیاں نے ویکے آوے مسلمانوں عرض کرنا چاہ رہے آوے دائیاں کملی والے نو ویکے آوے اور میں جملہ کمانگا سنیے دھیان سے کنے منڈے بیٹھے نے مینوں ایک منڈا کہندا مدنی صاحب کچھ سونا ویکھیا میں کوئی نہیں کہندا لاہور وچ میں کوئی نہیں کہندا پشاور چ میں کوئی نہیں کہندا شیخوپور چ میں کوئی نہیں کہندا فیصل آباد چ میں کوئی نہیں میں کہا پورے پاکستان چ نہیں کہندا دنیا میں کہا 8 ارب دی آبادی ہے 8 ارب چ سونا نہیں نظر آیا کہندا مدنی صاحب سمجھے نہیں میں کہا لکھ لے
اگر کسی کو سونا کہنا تو ایک اصول اپنانا پڑے گا. اسی سونا انہوں کہنے آؤ جدے جیا پہلے بھی نہ ہوئے تے بعد چ بھی نہ جدے جیا پہلے بھی نہ ہوئے تے بعد چ بھی نہ ہوئے. کہندے پھر کلوں میں کہا تسی میری ٹکٹ کراؤ خرچہ کرو مدینے لے چلو تے اوتھے جا کے تینوں پوچھن دی چاس آوے مینوں دسن دی چاس آوے سونا کون ہے میں چل مدینے چلنے کہندا پھر میاں زید جڑ والے پہنچے حملی والے محبوب میں صدقے جاواں بڑا قیمتی جملہ ہے اینے بیٹھے جڑے کہندے نے جی یہ بڑے بھرا جی نہ سمجھ دے نا میرے چنو آ کے ساڈی منو چن ہوئے تے سارا جگ ویندا ہے. ایک نیازی نے چن چاڑیا پٹرول دا ساری دنیا انہوں رون دئی ہے. اج چن چڑھیا ریگل چوک میں دستا پیاویں اسی کملی والے نو کیسا مننے پروپیگنڈا چھوڑو آ کے سنو یہ حقیقت کی دنیا میں آؤ. سچائی چھپ نہیں سکتی بناوٹ کے اصولوں سے خوشبو آ نہیں سکتی یہ پلاسٹک کے پھولوں سے یہ پلاسٹک کے پھولوں سے خوشبو نہیں کبھی آئے گی. ہمیں قریب سے آ کے سنو ہم کہتے کیا خدا کے لیے ایک دوسرے پہ الزام مت لگاؤ صرف سنو آ کے سنو تو پتہ لگے گا سکی ماننے. میں انہوں کیا ٹکٹ کرا بولو کی کیا اچھی بولو تے چل مدینے چلیے تے جالی دے اگے کھلو کے میں تینوں دسا سی سونا کنوں ماننے ہیندا کیویں میں کہا میں اوتھے جا کے کہاں گا بڑی محبت نال جالی وال مو مایا ایک سونا تو لگدا تجا تیری تو مایا. ساڈا پہنا بھی سونا حضور ہے ساڈا دوجا بھی سونا حضور ہے. جڑے دائیاں کملی والوں ویکھیا دادا کعبے دا طواف کر رہا ہے چاچا جناب والا اپنا کام کر رہا ہے. کسے جا کے خبر دیتی سنیے اسے خبر دیتی جا کے تیرے کر پتیجا پیدا ہویا ہے تے اس دور دے چاچے نے لونڈی زاد کر دیتی. میں سوال کرانگا آج دے چاچیاں نو پراواں دے بچیاں تے جادو کر دینے پراواں دے بچیاں تے ٹونا کر دینے پراواں دے بچیاں دا حسد کر دینے پراواں دے بچیاں دے جناب اعلی غیبتاں کر دینے. اس دور دے چاچے نے لونڈی آزاد کیتی میرے بھرا دے گھر بچہ پیدا ہویا ہے. میں سوال کرنا چاہنا اینے بیٹھے جو اپنا کردار بھی تھوڑا جا بنایا کرو معاشرے چ اپنا کردار بناؤ. بھرا دے بچیاں دا حیا کریا کرو بھرا دے بچیاں دی عزت کریا کرو. عرض کردا پیا اج دے چاچیاں دا کردار دساؤ اپنا کردار دیکھو لفظ سنیا جے دھیان نال. عرض کردا پیا مسلمانوں میرے امام الانبیاء کا کلمہ پڑھنے والوں میرے چند منٹاں دی میری بات ہے اجازت چاہواں گا. بڑا قیمتی جملہ کہن لگا میں اس دور دے چاچے نے لونڈی آزاد کر دیتی. اج تک مولوی ذکر کر دے پینے پر انہوں لبنا کاکھ نہیں کیونکہ انہیں کلمہ نہیں پڑھیا پر ایتھے میں کہاں گا انہیں محمد بن عبداللہ سمجھ کے آزاد کی تھی. اج کنے چاچے بیٹھے نے قربانی دی رات آوے تیرے گھر چ 4 بکرے بجے ہوندے نے کسے گھر 8 بکرے بجے ہوندے نے فراڈیاں مارنیاں چھڑ دو مرگ تے کٹھیاں کے سر تے ہاتھ رکھ دے جو اسی تاڈے سر تے آؤ پترو اسی تاڈے سر تے آؤ. پھر یتیم جوان ہو جاندے چاچے کدی رشتہ پوچھن نہیں آئے کدی میرا مامے رشتہ پوچھن نہیں آئے. اینے مجمع چ کوئی چاچا دسے اینے مولوی سنے جے میرے تو پہلا ریگل چوک چ کنے مولوی سن کے بیٹھے جو کوئی دسے انج دا چاچا کوئی سامنے آوے قربانی دی رات ہوے ایک بکرے دی رسی پھڑ کے چاچے دے بوئے تے چلے جاوے میرا بھرا دے بوئے تے چلے جائے. بہن خیر ویرا بہن تو میرے بھرا دی عزت لے کے بیٹھی ہے اے بچے یتیم نے قربانی پھڑ لاؤ. سویرے یتیم اٹھ کے پوچھن ایک کتھوں لئی قربانی آکھی اساں آپ لئیے. بچے رسی پھڑ کے شیخو پورے دے بازار چ جان گئے تے لوکی پوچھن گے یتیموں کتھوں لئی جے قربانی تسی تے غریب یتیم جے. ایک کہن گیا ساڑی ماں نے قربانی لئیے اے فرش تے خوش ہون گے اللہ عرش عظیم تے خوش ہو جائے گا. کوئی وکھاؤ اس مجمع چ چاچا انجدہ کوئی کردار انجدہ بھی لے کے آؤ نا
میرے بچوں قربانی والے دن भतीजे यतीम होवन उन्हां नूं नान लैन भेज देंदे जे उन्हां नूं रोटियां लैन भेज देंदे जे उन्हां नूं छापर लैन भेज देंदे जे यतीमां नूं नौकर बना के ईद वाले दिन भी गोश्त जुड़दा है कोई दसे इस मजमे च नासर मदनी आया और मैं दसदा पिया वे रोंदे आवे एक शरीक वे बुए ढो लैंदे बिन मावा दे कावी टुकड़े खो लेंदे अज मैं रीगल चौक च हाथ जोड़ दिते नहीं पुत्रों मेरी तकरीर तो बाद जाके अपने अबू दा मत्था चुमिया जे नहीं ते ईद वाले दिन भी चाचियां दे छापर लियाने पैने नहीं चाचियां दे घर च सब्जियां लियानियां पैनियां नहीं तायां दे घर च नौकरियां करनियां पैनियां नहीं अज जाके कहना आई लाइक यू पापा आई सलूट यू पापा आई मिस यू पापा मेरे बच्चे इतना प्यार कर रहे पापा वो मदनी साहब आए थे वो बोल रहे थे जिनके पापा नहीं होते उनको चाचे के घर ईद वाले दिन भी नौकरी करनी पड़ जाती है रोते अवेक शरीक भी भूए तो लेते जितनियां अखा रो रही ने रोते अवेक शरीक भी बुए तो लेते बिन मावा दे कवी टुकड़े अपनिया मावा वाली था कोई लैंदा नहीं अपने बापुआ वाली था कोई लैंदा नहीं उतले मनो ते हर कोई पुत्रा कह लेंदे कोई बंदा लफ्ज़ सुनिए ध्यान से भतीजियां ईद टीकदियां चाचा ताया नहीं जाता ससा मेने मार दिया नहीं एडी साउंदी तेरे पिछले ना आउंदे आंदे ने लोकां दियां जदी उजड़न दियां टुर जादियां ने पेके मस्तां च कलीन विछा देने और तेरी वजह तो भतीजियां रोलदियां पईयां ससा जुल्म कर रही ईद जाओ 5 किलो सेवियां 5 किलो घ्यो ले जाओ आखी धीए प्यो मरिया मैं नहीं मरिया मैं बाप बन के वखावांगा अज मेरे मजमे च कोई भरा इंज दा आ जाए जेड़ा नीयत करके उठे मैं सवेरे भतीजी नूं ईद देन जावांगा मैं भतीजी नूं कवांगा मैं तेरे सिर ते मौजूद है ओ मेरे कल्लो सजनो शेखूपुरे ते बासियो बड़ा लफ्ज़ लोकां दिया जदी उजड़न दिया टुर जादियां ने पेके मैं उजड़ी किस पासे जावा सोरे रहन पेके भाभियां कदी नहीं मावा बनिया मावा ही मावा होंदियां ने मापियां दे घर धीयां दे लई कदों कोई था मियां राशिद साहब मेरियां 2 बेटियां एक बेटा है मैं कदी नहीं झिड़किया बेटियां नूं बेगम कहंदी एक पुत्र होवे ते लाडला हुंदा है तुसीं इहनूं झिड़क लैंदे धीयां नूं नहीं झिड़कदे आफ्ताब यार मैं इस वजह तो बेटियां नूं नहीं झिड़कदा पता नहीं सौरे किन्नियां कोई झिड़का खानियां नूं अज बाबल दे घर च प्यार लेके चले जान हाथ जोड़ांगा पुत्रा लफ्ज़े तलाक अपने होठां ते ना ले आया करो तानू ते लफ्ज़ तलाक बड़ा छोटा लगता है धीयां दा जहेज बनाउण ते उम्र लग जाती है धीयां दे जहेज बनाउण ते मापियां दियां जवानियां लग जांदियां ने मैं जुमला कवां दर्द नाल अर्ज करना चाह रहा बहुत दुनिया दे सोने रब्बा की खेद रचाई किथे मेरिया चाचा जबिया किथे बाग फड़ाई भाई अफजल दी बेटी आफ्ताब दुनिया तो चलेगी बच्चे छड़ के मैं खुद उस बहन दी सुलह कराने वास्ते गया अल्लाह दी कसम धियां बच्चियां ते उम्र ला दे दिया जे
मावां बच्चियां दी खातर मापे छड़ देंदियां ने जिन्नियां अखां रो रहियां ने अज रीगल चौक च पैगाम लैके जाना है अज तेनू कसम ही अल्लाह दी नीयत करके उठना ही मैं अपनियां भतीजियां नू ईद देन जावा करांगा भाजियां नू ईद देन जावा करांगा भरा मर जाए भैन मर जाए उन्हां नू रिश्ता ना भुलन देवी लफज बड़े वड्डे कहन लगा वे दुनिया दे ते सुनिया जे ध्यान दे नाल तेरे लफज बड़े कीमती मेरे लफज बड़े कीमती लफज सुनो जिन्ने मेरे दोस्त बाप बैठे अखा च आंसू ने फटे पुराने कपड़े तन ते पौंदी भुखिया रह के लोक पुत्र जांदी रीगल चौक च जदों भी कोई शह लैन आवे पहले मां नू खवा बाप नू खवा सेब अलमारी च मां ते बाप दे कपड़े इस्त्री टंगे रखिया कर क्यों बीवी बच्चे पुछण ते आख्या कर तानू पता है कौन है ओ लोगो अज जाके वे मां बाप दे बिस्तरे कपड़े सोने या तेरे या तेरी बेगम दे फटे पुराने कपड़े तन ते पौंदी भुखिया रह के लोको पुत्र जांदी पुत्र पहलो मापिया नू खाना खिलाना जे फिर आप खाना जे फटे पुराने कपड़े तन ते हंडौंदी भुखिया रह के लोको पुत्र जांदी मैं जमान गुजर नू वेखे अपने प्यो दे दुआले दुआले फिरदे रहंदे ने बीमार नहीं जरा लफ्ज़ सुनिया जे ध्यान वदी कटी जे ए हाथ जुड़े जे कदी भी नहीं पोतरे नू कहना दादी नू रोटी फड़ाया पहले मापिया के शापर करया कर कसमें एक विचो चीज चुकणगे ते आखणगे जाओ तानू अल्लाह खानी नसीब करे ओना शापर नहीं खाना ओना रोटी सारी नहीं खानी आज तनवीर तेरा भी बाबा दुनिया तो गया तेनू पता लग गया है बाप दे हुंदियां की कदरा सुनिया जे लफ्ज़ वदी कड्डी जे मिल जावे ते खांदी सी बादशाह वाले लाड आप लडांदी सी ठंडे सालन लोको खाने पै जांदे जद मापे कबरी डेरे ला लेंदे दुकाना वालियां नू पुछया जे ए जिहड़ा मैं अगला शेर मियां राशिद साहब पढ़न लगा वे आफ्ताब साहब दर्द वाला बुजुर्ग जुमला बाप तो लोगो तंदरुस्त लख दा जे ते मापे बीमार 1.25 लाख दे जे किवें मैं तैनू दसन लगा है मैं 25 साल यतीमी वेखी है फरूक साहब जुमला सुनने वाला है ओ सजनो शामो शाम शहरों कर नू आउणा पै जांदा जद घर दा राखा कबरी डेरे अबू बकर हाजी मनीर ठेकेदार ने किनियां बहारा जी पर शामो शाम शहरों घर नू आउणा पै जांदा जद घर दा राखा कबरी डेरे ला लेंदा बिना मतलब तो राखी करने वाला कोई लभदा नहीं मावा को कोई पुत दी शै टटदा नहीं नदी नैना जो हिंजू बन के वगदी मापिया बाज दुनिया सुनी लगदी जिन्ने मां नू रवाया उन्हें अरश हलाया दिल प्यो दा दखाया उन्हें सोहनी पाया पढ़ खोल के कुरान कहना रब रहमान कह के नबी सुल्तान फरमान वकरा शान
سب دی یار ابو اپنی پر ماپیاں دا شان وکرا وکرا ماپیاں دا شان وکرا اور جملہ بڑا قیمتی ہے ماواں تے مر لگیاں وی کہندیاں وی میں دیا نہیں امی عمل کملی والے محبوب دی ماں فرمان دیا نہیں امی عمل نو کرنا نہ لگ کے رونا دیوی انو ماں یاد نہ یاد دیوی انو ماں جیسا پیار دیوی انو باپ جیسا پیار دیوی دیا اپنا ذرا حوصلہ کر نہیں امی عمل ماما باج ہنیرے اندہی ماما باج بچے ہو جاندہی کملی والے محبوبہ نے ہمارے دی کیا وے پترا وے میرا چاند محمد وے میرا مکھن محمد وے میری ملائی محمد وے میرا لاد محمد وے میرا پیار محمد وے میرا چین محمد وے میرا قرار محمد وے میرا مان محمد وے میری سوچ محمد وے میری فکر محمد وے سونیا جوانیاں مانے لوکاں دیاں ماواں ٹرن میں بچیاں دے والے کر دیاں میں علم یہ جد کا یتیمن پاوا تیرے نارل کے جمعہ ویر بھی کوئی نہیں پہل بھی کوئی نہیں ویر ویرانے دردی ہوندے ویر ویرانیاں پاوا اور باپ سرانے تاج محمدی ماما ٹھنڈیاں چھاوا ذرا جملہ بڑا درد والا سنیا جے میں جتنی آنکھاں رو رہیاں نہیں میں کملی والے دا نوکر تیرے سامنے بول رہے درد والا جملہ وے آمنہ پاک دیا آنکھاں جوان سنی اس دور جب پاک نبی دی ماں اس دور دیا عورتاں جی شریف نفس عورت پاک عورت سی جنہیں کائنات دا پاک جمعہ وے ذرا سنیا جے جتنی آنکھاں رو رہیاں نہیں میں دسا درد والا جملہ کملی والے محبوب دی ماں دی وے پترا آج تیرا بابا ہوندا تے ویکھدا دنیا جی لال کڈا سونا ملیا ہے سردار عبدالمطلب کعبے دا طواف کردے پے نہیں کسے نے جا کے کہ عبدالمطلب تیرے گھر چ پوترا پیدا ہے تے میں کہنا ہونا میں اے نہیں کیا آئے گا انا اول بیت وضع للناس للذی ببکۃ مبارک وہدی للعالمین تو آواز آئی ہوئے گی عبدالمطلب ذرا چھتی جاوی آخری کلہ نے سنیا جے ذرا چھتی جاوی ذرا سنیا جے لوکاں کیا ہوئے گا تاڑے کار پوترا آیا ہے حضور پیدا ہے نے ہر ناصر مدنی آندہ ہے میری خطابت دے رنگ ویچے ایک آوے گا عبدالمطلب ذرا چھتی آوی تیرے کرچ کعبے دا امام آگے آئے اچھی کہو سبحان اللہ دادا آیا دروازہ کھولیا کہندے آمنا دروازہ کھول جدو اندر داخل ہوئے بہو یہ دا نام کی رکھیے کہندی ابا جی میں کی رکھنا ہے جنہیں دیتا انہیں آپ ہی رکھ دیتا ہے کہندے نام کی رکھیے کہندیا ستیا ہویا خواب دے اندر مائیا منانو بتایا گیا سی تیرے بچے جیسا کروڑی نہ لگی تیرے بچے جیسا کروڑی نہ لگی تیرے بچے جیسا کروڑی نہ لگی تیرے بچے جیسا کروڑا نہ لگی تیرے بچے جیسا اربا نہ لگی تیرے بچے جیسا خربا نہ لگی تو اس بچے دا نام محمد ہی رکھی سب کو صلی اللہ اچھا آمنا ایدہ نا کون جانو سنو سنو جڑے آن دے نے یہ اللہ نو ڈریکٹ مل دے نے چلیا اسی نہیں ڈریکٹ مل دے اسی کملی والے دی مور لوا کے ملنے ساڑا عملی ہوئے جدے تے کملی والے دی مور ہوندی اسی حضور دی تابعہ داری نہ ملنے میرا نبی جتھے روکے اتھے روک دیں سنو لفظ سنو دادا اندائی نو کون جانو لفظ محمد انوکھا سنیا سی نا پہلی دفعہ تک کسی نے کننا چواز پئی تے اتو آواز آئی عبدالمطلب دے جانن دیاں گلانا کر جیڑا انہوں نہیں جانے گا میں انہوں نہیں جانا گا ہاتھ کڑے کر کے بولو اچھا بھی میں ایک نکتہ دسن لگا ہے میاں صاحب تاڑا یار ہوئے زمان تاڑا ہوئے
اجی تنویر تیرا یار ہوئے یار دے یار نو کوئی بندہ برا کھوے تے یار آندہ ہے جا کام کر جا کے تو میرے یار نو نہیں جاندہ تو میں تینو کی جاننا وہ بولو ہو کہہ دن ہے یہ دنیا داری یاری تے کملی والا تے رب دا محبوب بن کے آیا ہے اللہ کہنا مور مصطفیٰ کو لواؤ یہ تقریر کا نچوڑ ہے سن لیں اللہ کہنا میرے یار نو راضی رکھو حضور دی مور لواؤ سنو میں صدقے جاواں لفظ کہنے لگا ہے دادا اندے نو کون جانو یہ دے تذکرے کون کروں بیٹا توجہ بھائی توجہ اے میرا یار بڑا رویا ہے اللہ جن عزیز فوت ہو گئے دیا قبرہ نو جنت دا پاک بنایا کہو آمین کہو یار اللہ سونے آئے انہاں کو دمی جنہ کھواں چپانی ہے کسے چیز دی تھوڑ نہ رکھی ہے جیڑی آنکھ روندی ہے نا اللہ نو پیاری بڑی لگتی ساؤنڈ والا میرا یار بڑا سونا ساؤنڈ چلا رہا ہے اللہ جن عزیز فوت ہو گئے قبرہ جنت دا پاک بنایا میں دعاواں تانوں دے سکدا ہے ہر سنیے جتنے تسی آئے جے سننے واسطے دادا آندا اینو کون جانو کمی محلے چ نام کوئی نوکھا رکھے بندہ کہہ ہی دیندا بھی اینو کون جانے گا مگر جدو حاجی تنویر صاحب حضور نو ویکھیا کیوں جی اپنا کی نام ہارون پٹی صاحب میرا چانے میں بس نام نہیں لیندا دارے دا بندہ اللہ عمر چ برکت پائے میرا توجہ انہاں دی وجہ تو تے امن نہ جلسے ہو رہے نے انہاں دی محنت ہے چوری منظور صاحب ہارون صاحب اور ڈی سی رانا شکیل صاحب میرے یار نے اللہ انہوں نے صحت والی زندگی دے کہو آمین دو سارے کہو یار آمین تاڑا شیخ اوپر دا ڈی سی بڑا سونا تے بڑا جناب اعلیٰ قابل افسر آیا جے اللہ دی عمر چ برکت پائے لے بھی لفظ سنیے دھیان سے دادا کہندا اینو کون جانو اتو آواز آئی اے دے جانن دیاں گلاں نہ کر جیڑا اینو نہیں جانے گا میں اونوں نہیں جانا مشرق کے میرے محمد دانا ہو مغرب کے میرے محمد دانا ہو شمال کے میرے محمد دانا ہو جنوب کے میرے محمد دانا ہو لیندے کے میرے محمد دانا ہو چڑھدے کے میرے محمد دانا ہو دکھن کے میرے محمد دانا ہو پربت کے میرے محمد دانا ہو ظاہر کے میرے محمد دانا ہو باطن کے میرے محمد دانا ہو لاؤ کے میرے محمد دانا ہو قلم کے میرے محمد دانا ہو علم کے میرے محمد دانا ہو علم کے میرے محمد دانا ہو عرفہ کے میرے محمد دانا ہو اجمل کے میرے محمد دانا ہو اکمل کے میرے محمد دانا ہو جمال کے میرے محمد دانا ہو کمال کے میرے محمد دانا ہو سورج کے میرے محمد دانا ہو سیرت کے میرے محمد دانا ہو بلندی کے میرے محمد دانا ہو اجمل کے میرے محمد دانا ہو جمال کے میرے محمد دانا ہو کمال کے میرے محمد دانا ہو فجر کے میرے محمد دانا ہو ظہر کے میرے محمد دانا ہو عصر کے میرے محمد دانا ہو مغرب کے میرے محمد دانا ہو عشاء کے میرے محمد دانا ہو تہجد کے میرے محمد دانا ہو شراق کے میرے محمد دانا ہو چاشر کے میرے محمد دانا ہو جمعے کے میرے محمد دانا ہو عید کے میرے محمد دانا ہو جنازے کے میرے محمد دانا ہو درود کے میرے محمد دانا ہو دعا کے میرے محمد دانا ہو قرآن کے میرے محمد دانا ہو قرآن کے میرے محمد دانا ہو زبور کے میرے محمد دانا ہو انجیل کے میرے محمد دانا ہو بخاری کے میرے محمد دانا ہو مسلم کے میرے محمد دانا ہو موتا کے میرے محمد دانا ہو ماجہ کے میرے محمد دانا ہو ترکی کے میرے محمد دانا ہو عیسائی کے میرے محمد دانا ہو صادق کے میرے محمد دانا ہو امین کے میرے محمد دانا ہو صداقت کے میرے محمد دانا ہو امانت کے میرے محمد دانا ہو ریاضت کے میرے محمد دانا ہو رفت کے میرے محمد دانا ہو بلندی کے میرے محمد دانا ہو سوچ کے میرے محمد دانا ہو بہار کے میرے محمد دانا ہو وپار کے میرے محمد دانا ہو جہاد کے میرے محمد دانا ہو غزوہ کے میرے محمد دانا ہو تقوی کے میرے محمد دانا ہو طہارت کے میرے محمد دانا ہو طہارت کے میرے محمد دانا ہو عبادت کے میرے محمد دانا ہو میراج کے میرے محمد دانا ہو اقصی کے میرے محمد دانا ہو امامت کے میرے محمد دانا ہو شریعت کے میرے محمد دانا ہو نبیہ کے میرے محمد دانا ہو رسولہ کے میرے محمد دانا ہو آن کے میرے محمد دانا ہو شان کے میرے محمد دانا ہو دنیا کے میرے محمد دانا ہو ملکہ کے میرے محمد دانا ہو سولیہ کے میرے محمد دانا ہو حیزت کے میرے محمد دانا ہو ضلع کے میرے محمد دانا ہو سیلہ کے میرے محمد دانا ہو خوشی کے میرے محمد دانا ہو
ہاتھاں چ میرے محمد دا نام شہراں چ میرے محمد دا نام اسمبلی چ میرے محمد دا نام سینٹ چ میرے محمد دا نام آئین چ میرے محمد دا نام دستور چ میرے محمد دا نام منشور چ میرے محمد دا نام مکے چ میرے محمد دا نام مدینے چ میرے محمد دا نام اقصی چ میرے محمد دا نام معراج چ میرے محمد دا نام شفاعت چ میرے محمد دا نام کوثر چ میرے محمد دا نام جنت چ میرے محمد دا نام قبر چ میرے محمد دا نام منکر چ میرے محمد دا نام نکیر چ میرے محمد دا نام سوال چ میرے محمد دا نام جواب چ میرے محمد دا نام درود چ میرے محمد دا نام کوثر چ میرے محمد دا نام حوض چ میرے محمد دا نام جنت چ میرے محمد دا نام شفاعت چ میرے محمد دا نام مسجد چ میرے محمد دا نام منبر چ میرے محمد دا نام جلسے چ میرے محمد دا نام میں مکتی گل مکا دیواں او تھا تھا نہیں جتے میرے محمد دا نام نہیں سب کہہ دو صلی اللہ اچھی کوا زمان گجر ٹھنڈ پوے اچھی کوا سبحان اللہ ہاتھ کھڑے کر کے سبحان اللہ میں ترجمہ انج کرنا ہوں کملی والے محبوب دی شان چنا مجموعی اور حضور دی نوکری جی ساڈے نبی دیاں اونچیاں شاناں نے ساڈے نبی دیاں اونچیاں شاناں نے پئیاں دس دیاں پنج اذاناں نے اذاناں نے اذاناں نے گواہیاں دتیاں زمیناں آسماناں نے ہاتھ کھڑے کر کے ساڈے نبی دیاں اونچیاں لے بھی ایک گل سن لو میں ایک رعایت دین لگا جنہ کلمہ پڑھے ہاتھ کھڑے کرو کلمہ جدا نبی ہے وہ اپنے ماں دی دودھ طاقت نہ بولو پیسے لبن نہ لبن پر زبان دا زور تے لبے گا نا اینا مجمع جتنوی اسٹیج تو بھی سب دی آواز عمر فروق اچھی بولنا نام کی عرفان ربانی صاحب دی آواز لے بھی جدو میں کہنا ساڈے نبی دیاں آواز آوے اچھیاں شانہ ہے ساڈے نبی دیاں اچھیاں گاجنی پئی اچھی ساڈے نبی دیاں اچھیاں پئیاں دس دیاں پنج اذاناں نے اذاناں نے اذاناں نے گواہیاں دتیاں زمیناں آسماناں نے ساڈے نبی دیاں اونچیاں سونا مکہ شہر نرالا ہے سونا مکہ شہر نرالا ہے جتھے جمعہ کملی والا ہے جتھے جمعہ سونا مکہ شہر نرالا ہے جتھے جمعہ کملی والا ہے اتھوں نکلیاں سونے دیاں کاناں نے ساڈے نبی دیاں اونچیاں شاناں نے الحمدللہ رب العالمین شیخ صاحب ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ بھئی ہے نا قدلتھی گاؤں ہے ٹول پلازے دے نال عرفان ربانی صاحب نے 28 اکتوبر بروز جمعرات بعد نماز مغرب میں اتھے درس قرآن دواں گا سارے ساتھی پہنچا 28 اکتوبر بعد نماز عشاء مولانا مانت اللہ ظہیر صاحب اتھی عشاء تو بعد ہوئے گا سارے ساتھی فروز وٹواں بھی پہنچا ہاں جی انشاءاللہ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب المیزان میں میاں صاحب نے کہنا ہے کہ ادھی دعا میں کراؤنا ہے ادھی میاں صاحب کراؤن تو پھر وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ اللَّهُ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الْحَيُّ الْقَيُّومُ وَأَنِرِ الْوُجُوهَ لِلْحَيِّ الْقَيُّومِ اللهم إِنَّا نَعُوذُ بِكَ مِنْ جَهْدِ الْبَلَاءِ وَدَرْكِ الشِّقَاءِ وَسُوءِ الْقَضَاءِ وَشَمَاتَةِ الْأَعْدَاءِ رَبَّنَا هَبْ لَنَا مِنْ أَزْوَاجِنَا وَذُرِّيَّاتِنَا قُرَّةَ أَعْيُنٍ وَاجْعَلْنَا لِلْمُتَّقِينَ إِمَامًا رَبَّنَا ظَلَمْنَا أَنفُسَنَا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرات حسنہ وقنا عذاب النار یا ذو الجلال والکرام یا حی یا قیوم
اللہ جو بھی بیمار ہیں سب کو شفائے کاملہ عاجلہ نصیب فرما۔ اللہ ہمارے درمیان آج بابر سلفی صاحب جو بڑے ورکر ہیں اور بڑے مرکزی جمعیت اہل حدیث کے خادم ہیں اور آج ان کی بڑی کمی محسوس ہو رہی، بیمار ہیں، اللہ ان کو شفائے کاملہ عاجلہ نصیب عطا فرما۔ اللہ ان کو صحت و مان والی لمبی زندگی عطا فرما۔ اللہ ہم سب کا خاتمہ بالایمان پہ کرنا۔ اللہ جب بھی موت آئے خاتمہ بالایمان پہ آئے۔ اللہ ملک پاکستان کی حفاظت فرما، ملک پاکستان کی حفاظت فرما۔ اللہ ہمارے اداروں کی حفاظت فرما۔ اللہ اس جلسہ کو تا قیامت قائم دائم رکھنا۔ اللہ جو بھی یہاں پہ کام کرتے ہیں، مالی کام کرتے ہیں، مالی تعاون کرتے ہیں، بدنی تعاون کرتے ہیں، خطبہ ہیں، عالم ہیں، اللہ سب کے لیے صدقہ جاریہ نادر اور توشہ آخرت بنا دے۔ اللہ ہم سب پہ تو راضی ہو جا۔ اللہ ہمیں قیامت کے دن ذلیل و رسوا نہ کرنا۔ یا اللہ قیامت کے دن ہمیں اپنے پیغمبر کی شفاعت نصیب فرمانا۔ اللہ ہمارے فوت شدگان کو بخش دے۔ اللہ ہمارے بیماروں کو شفائے کاملہ عاجلہ نصیب عطا فرما۔ اللہ زمان گجر صاحب ان کے والد محترم کو صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرما، شفائے کاملہ عاجلہ نصیب عطا فرما۔ اللہ تو ہم سے راضی ہو جا، اللہ تو ہم سے راضی ہو جا۔ رب اغفر وارحم وانت خیر الراحمین وصلی اللہ علیہ خیر خلق محمد وعلیہ